بسم اللہ الرحمن الرحیم خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے دے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں ہوتی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رلے دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے دے نال فوز و فلاح دیا صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے او کریم المزاج کرے دلائیں اتراج او کریم المزاج کرے دلائیں اتراج کون ملے دے نال کون رلے دے نال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا دشمنا دیا دھیاں نویں چادرہ پواوے سونا دشمنا دیا دھیاں نویں چادرہ پواوے سونا او دی ملنی مثال بہوں مشکل محال کون رلے دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے دے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا
میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص ساڈی مسجد دے امام و خطیب اور محترم حاجی محمد امین صاحب اور خصوصاً محترم بھائی عبداللہ صاحب جنہاں دی شادی دے موقع تے اج دا پروگرام ترتیب دیتا گیا۔ سب تو پہلے میں دعا گو ہاں اے جڑے دو خاندان آپس وچ ملے نے، اللہ تعالیٰ انہاں اندر محبت و پیار، عقیدت و الفت، اتفاق و اتحاد پیدا فرمائے۔ اللہ شیطان دے شر تو، خناس دیاں شرارتاں تو محفوظ فرما لے۔ حضرات محترم، دنیا اندر ہر انسان دے دل اندر بہت ساری خواہشات موجود نے۔ ہر بندہ اپنے دل وچ بڑیاں حسرتاں رکھدا ہے۔ ہر نوجوان چاہتا ہے میری رفیق حیات اچھی ہوئے، فرما بردار ہوئے، نیک ہوئے، صالح ہوئے۔ ہر بندہ چاہتا ہے اللہ تعالیٰ میں نیک اور صالح اولاد عطا کرے۔ جدے کوئی مکان نہیں ہو چاہتا ہے میں اللہ اچھا مکان دے دے، جدے کوئی اپنا کاروبار نہیں ہو چاہتا ہے اللہ میں اچھا کاروبار دے دے۔ کوئی اپنی سواری دی خواہش رکھتا ہے۔ ہر بندے دے دل الگ الگ خواہشات، پھر ان خواہشات نو پائے تکمیل تک پہنچان واسطے اسی بڑی محنت بھی کرنے ہیں، کوشش بھی کرنے ہیں۔ پہلی گل ذہن وچ رکھو، نیک اور جائز خواہشات رکھنا شرعی طور تے دی کوئی ممانت نہیں۔ نیک جائز خواہشاں ہونیاں چاہیے، پر اینی گل ذہن وچ رکھو بھی دنیا دی زندگی عارضی زندگی ہے، یہ چند دنوں دی زندگی، آخرت والی زندگی ہمیشہ والی زندگی۔ دنیا دی زندگی نو آخرت تے ترجیح نہیں دینی۔ ایڈی لمبی لمبی پلاننگ وہ آخرت واسطے کرنی ہے، دنیا واسطے بس جو خواہشیں ہیں اللہ کو منگو۔ اسی بعض دفعہ اپنی اینا خواہشاں نو پورا کرنے واسطے نا، دل دیاں حسرتاں نو پورا کرنے واسطے غلط رستے اختیار کرنے، نجائز رستے، چوریاں کرن لگ گیا، ڈکیٹ بن گیا، فراڈ کرن لگ گیا، جوا کھیلن لگ گیا، سود رشوت لین لگ گیا، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرن لگ گیا۔ یہ غلط رستے۔ ایتھے بھی ایک جملہ یاد رکھو، لبنا او یہ جڑا اللہ نے لکھ دیتا ہے، او دے تو وعدہ گھاٹا نہیں ہونا۔ کوئی ایسی طاقت نہیں جو تہاڈا رزق ودا سکے یا گھٹا سکے سوائے میرے اللہ دے۔ تے جدوں لبنا ہی ہوئے تے سانوں کیڑی لوڑ ڈکیٹ بنن دی؟ جو اللہ نے لکھے ہیں لبنا ہی ہوئے تو پھر کیڑی ضرورت ہے لوکاں نال فراڈ کرن۔ پھر اگر شریعت دا مطالعہ کیتا جائے بہت سارے جائز اور ٹھیک رستے بھی سانوں لبن گے بھی جڑے اسی اختیار کریے تے اسی اپنے دل دیاں مراداں پوریاں کر سکتے۔ جائز رستے بھی موجود نے شریعت اندر، دل دیاں حسرتاں پوریاں کرنیاں نے۔ تو ضروری نہیں ہے کہ تسی کاہناں کول جاؤ، جادوگراں کول جاؤ، ڈرامے بازاں کول جاؤ، مال بھی ضائع کرو تے ایمان بھی ضائع کرو۔ وہ جائز رستے اسلام نے دسے نہیں، وہ اختیار کرو تے اللہ تہاڈیاں خواہشاں پوریاں کر دین گے۔ سب تو پہلا رستہ کیا؟ اللہ دی بارگاہ وچ اپنی خواہشات دا اظہار کرو۔ اللہ کو سوال کرو، اللہ مینوں اپنا مکان چاہیے، مینوں نیک اولاد چاہیے، مینوں اچھی بیوی چاہیے، اللہ کو منگو۔ اللہ دے خزانے کوئی کمی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے سانوں ایتھے تک دسیا ہے کہ تانوں جُتی دا تسمہ بھی چاہیے تے تسی او دا بھی سوال اللہ کول کریا کرو۔ اسی اللہ کول منگدے ہی نہیں، لوگاں کول منگی جاواں گے، چودھریاں دے ڈیرے، نمبرداراں دے ڈیرے، وڈیرا صاحب، نواب صاحب۔ او بھائی رب کول منگیا کر، لوکاں دے ترلے پانا کدی رب دا ترلا مار۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، اللہ کہنا تو میرے کول مانگ میں تینوں عطا کراں گا۔ پہلا رستہ۔ دوسرے نمبر تے نیک لوگاں کولوں، اولیاء اللہ کولوں، نمازی پرہیزگار لوگاں کولوں، علماء کولوں دعاواں کرایا کرو۔ اللہ اپنے ولیاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نوازے۔
اللہ دے ولیاں کو دعاواں لو۔ تیسرے نمبر تے اپنے والدین کو دعاواں لیا کرو۔ ماں باپ دیاں دعاواں اللہ راضی نہیں کرتا۔ ساڈا مسئلہ ہے اسی لوکاں نال بڑے میٹھے بڑے پیارے، آؤ جی کھانا کھلائیے چائے پلائیے، تے ماں باپ نوں اوے کہہ کے بلانے ہیں۔ ماں باپ دی قدر ہی کوئی نہیں۔ او میرے بھائیو، تیرے باپ دے چٹے والاں دا اللہ حیا کردا ہے، تیری ماں دی چٹے والاں دی اللہ قدر کردا ہے۔ اپنے والدین کو دعاواں لیا کرو۔ ماں باپ دی دعا تے اللہ اولاد دے حق وچ راضی نہیں کردے۔ اسی ماپیاں کو دعاواں لیندے ہی نہیں۔ کدی اپنے باپ دے کندھے دبا، اپنے باپ دے قدم دبا، ابو جی دعا کرو اللہ مینوں روزگار عطا کر دے۔ ویکھ اللہ عطا کر دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ میری رزق وچ برکت پا دے، اللہ میری عمر وچ برکت پا دے، پسند کردا ہے انہاں گلاں نوں، فرمایا انہوں چاہیے ماں باپ دی خدمت کرے، اللہ عمر بھی ودا چھڈے گا، اللہ رزق بھی ودا چھڈے گا۔ ماں باپ دی قدر کر۔ ساڑھے اکثر ایسا ہوندہ ہے، بالخصوص ہو دوں عبداللہ بھائی اگر میری گال سن رہے ہیں تے غور کرو، جدوں بیاہ ہو جائے نا تو پھر بندہ بہت ہی ماپیاں تو دور ہونے لگ پیندا ہے، پھر کرمالی جو آ جاندی۔ نہیں انج نہیں کرنا، ماں باپ دی خدمت کرنی۔ نیک اولاد چاہیے اپنا مکان کاروبار خوشحال زندگی تے ماں باپ دی خدمت کر، اللہ رنگ لان گے تے۔ چوتھے نمبر تے تسی جان دے ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بہت سارے خوش نصیباں واسطے خود دعاواں کیتیاں۔ ایک تے اللہ دے ولیاں دیاں دعاواں، جنہوں اللہ دے ولی دی دعا لب جاوے انہوں بھی اللہ رنگ لاندا ہے، جنہوں ماپیاں دی دعا لب جاوے یہ بھی بڑا عظمت اڑا ہے، تے او دا شان کیڈا ہوئے گا جنہوں نبی پاک دی دعا لب جائے، جنہوں کملی والے دی دعا لب جائے۔ تو اسی کہنا بھی نبی پاک دی دعا ہون اسی کیویں لے سکنے ہیں بھئی، یہی میں تانوں آج دسنا ہے بھی آج نبی پاک دی اپا دعا کیویں لے سکنے ہیں۔ ساڈا ایمان ہے جنہوں سونے نبی دی دعا لب گئی اللہ نے انہوں رنگ لا دینے۔ اوے نوجوان بھائیو جیڑیاں دل وچ نیک خواہشاں لے کے بیٹھے جے، آج سنو فقیر دی گفتگو، اگر تسی عمل کرن لگ جاؤ گے اللہ ساریاں پوریاں کر دینے۔ سونے نبی دی دعائے رحمت لب جائے گی تو انہوں۔ توجہ کرو ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو، فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم، فرمایا سونیا محبوبہ اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکات لے لو، فصلان دا عشر لے لو، صدقہ کرن دی ترغیب دلاؤ۔ جدوں اے لوگ اللہ دی راہ وچ مال خرچ کرنگے، اللہ دے رستے اندر اپنے مال دی زکات دینگے، عشر دینگے فصلان دا، اللہ دی راہ وچ خیرات کرنگے، اللہ تعالیٰ فرماندے نے تطہرہم وتزکیہم، فرمایا اللہ تعالیٰ انہاں دے مال نو پاک کر دے گا، اللہ انہوں پاکیدہ روزی عطا کرے گا۔ کی سمجھ آئی سٹھیالہ دے باسیو، گرد و نواں تو آن والے میرے مسلمان بھائیو، ہنڈا چاک تو آن والیو، نبی پاک دی دعا لینی ہے۔ اللہ اکبر، اپنے کاروبار اندر برکت چاندے ہو، مال پاکیدہ حاصل کرنا چاندے ہو، پاکیدہ روزی کھانا چاندے ہو، پھر اللہ دی راہ وچ مال خرچ کریا کرو، مال دی زکاة دیو،
فصلان دا عشر نکالو اللہ تہاڈا مال پاک کر دین گے پہلا فائدہ ہوئے گا پاکیزہ روزی لبے گی تے دوسرا فائدہ اللہ فرماتے نے بِخَابَ صَلِّ عَلَيْهِمْ فرمایا سونیا محبوبہ جدوں یہ لوگ مال دین جدوں اللہ دی راہ وچ صدقہ خیرات کرن پھر انہاں واسطے دعاواں کرنیاں نے دعاواں برکت والیاں دعاواں رحمت والیاں دعاواں انہاں واسطے تسی کرنیاں نے ان صلاتک سکن لہم محبوب سونیا تہاڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ پہنچان گیاں سونیا تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث برکت بن جان گیاں باعث نجات بن جان گیاں باعث رحمت بن جان گیاں باعث کامیابی بن جان گیاں میرے نبی دیاں دعاواں بڑیاں قیمتی دعاواں نے ذرا غور تے کرو سٹیالے والےو اللہ تعالیٰ کس نبی نو کہہ رہے نے دعاواں کرنیاں نے جڑا نبی امت دا ہے ہی بڑا غمخوار ہے جڑا نبی امت نال محبت ہی بڑی کردا ہے جڑا نبی ہر ویلے فکراں ہی امت دیاں رکھدا ہے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر اللہ اس نبی نو کہہ رہے نے فرمایا سونیا تسی انہاں واسطے دعاواں کرنیاں نے جیڑا نبی امت واسطے حریص بن کے آیا حریص بن کے سٹھیالے والے ہو حریص ہر انسان ہوندا ہے حرص میرے دل اندر بھی ہے حرص تو آٹے دل اندر بھی ہے تے نبی پاک بھی حریص بن کے آئے مگر ساڈا حرص ہو رہے اللہ تے نبی دا حرص اور سی ساڈا حرص کیے اسی اللہ کو دعا منگیے گڈی دا سوال کرانگے کوٹھی دا سوال کرانگے اولاد دا سوال کرانگے جائیداد دا سوال کرانگے مگر میں قربان جاواں میرے پیغمبر نے جدوں بھی اللہ کو سوال کیتا جدوں بھی اللہ کو منگیا نہ کوٹھی دا سوال ہے نہ جائیداد دا سوال ہے نہ دنیا دے معلومات تے ہیریاں تے موتیاں تے چاندی تے سونے دا سوال ہے میرے پیغمبر جدوں بھی اللہ کو سوال کیتا اس امت دی مغفرت واسطے کیتا ہے اس امت دی بخشش واسطے کیتا ہے اللہ اکبر میرے نبی ایسے حریص بن کے آئے جس نبی نو فکر ہی امت دی لگی رہی ہے جس نبی نو خامی امت دا لگا رہی ہے میری امت جہنم تو بچ جائے اللہ دی جنت دی مہمان بن جائے اس نبی نو اللہ کہہ رہے نے سونیا دعاواں کرنیاں نے امت واسطے دعاواں کدی منگدا دعاواں بے کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمر او رب نو منو داریا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران داریا اللہ اللہ او جڑے کولا گئے او صحابہ بنے جڑے کولا گئے او صحابہ بنے ٹک جنت دے سونا اتاں دا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران داریا اللہ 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 اکبر میں قربان جاواں نبی پاک اللہ فرماندے نے سونیا دعاواں کرنیاں نے دعاواں بیس کٹاؤ تھوڑی جی آواز کھولو تھوڑی جی کو دے دیو یہ تو گلے دا بیڑا گرک کر دے گا تو کل بھی تقریر کرنے روزانہ ہی تقریر نہیں تو میرا ہفتہ لنگ جانے اس سے یہ تھوڑا سیٹ کر کے چلاؤ یار یہ تو بہت گلا کھچ رہے
اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے میرے مسلمان بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ فرماندے نے سونیا دعاواں کرنیاں نے، دعاواں اپنی امت واسطے، بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم، سونیا تواڈیاں دعاواں انہاں واسطے بڑیاں بابرکت ثابت ہون گیاں، تے جان دیو سٹھیالا بالا دے رہن والے ہو، نبی پاک دی دعا کیڈی برکت آلی ہے، کینج اللہ رحمتہ کردہ ہے جنہاں نو لبیاں دعاواں، غور کرے آجے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اس نبی پاک دے یار دے نام تو تسی سارے ہی متعارف ہو، ہر خطیب ہر واحد دی زبان وچوں نبی پاک دے سی یار دا نام تسی سنتے رہی دیو، بار بار خطیب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نام نہیں دینے، وجہ کیے میرے نبی دی دعا دا سمرے، حضور دی دعا دا نتیجہ ہے، اللہ اکبر، اے نبی پاک دا یار اللہ دے رسول کو لایا، کہنے لگا اللہ دے نبی جی سونے محبوبہ صلی اللہ علیہ وآلہ وسلم، مینوں بڑا شوق ہے، میرے دل دی بڑی تمنائیں، بڑی حسرت ہے میرے دل دی، میرا دل چاہتا ہے میں تواڈیاں حدیثاں دا حافظ بن جاواں، تواڈیاں حدیثاں یاد کرنا چاہنا وا، پر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے، گلاں بھول جانا، گلاں مینوں یاد نہیں رہندیاں، سونے محبوبہ دعا کرو نا اللہ تعالیٰ میرا حافظہ مضبوط کر دے وے، سٹھیالے والے شوق دی گالے، اللہ اکبر، اپنا اپنا ہر بندے دا ذوق، صحابی رسول دا شوق کڈا سونا ہے، ساڈے تے شوق نہ فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، گانے سنن دے، اے شادی بیاہ آ گیا تے رکھ لیا اوتے جناب بڑا دھاما تے پورے پنڈ دی نیند حرام، ساڈے انج دے شوق ہے، او بابا پوچھن لگا پتر دا ویاہ سی نا تے کہندا منڈے دا ویاہ رکھیا تے ابا جی پھر کی کرنا ہے فنکشن، کہندا اے جڑے چودھریاں کیتا سی منڈا ویاہ سی انہاں کینوں سدیا سی، انہاں لونے والا سدیا سی، کنے پیسے لیندا ہے روپیہ 5 لاکھ لیندا ہے، آندا آپا تو ویچ کلا آپا 10 لاکھ کھڑا سدنا، پنڈ نوں پتہ لگے چوری منڈا ویاہ رہیا، ساڈے انج دے شوق انج دے مقابلے چل رہے ہوندے، شراب دے 2 ڈرم کڈو، چنگی موسیقی لیاؤ، نچن والے چنگے لیاؤ، ساڈے انج دے شوق چل رہے ہوندے، اللہ اکبر، اے ساڈے شوق نے، ساڈے شوق، ساڈے نوجواناں دے بڑے عجیب شوق نے، گانے سن لے، فلماں ویکھ لیاں، یا پھر چوکا کھڑو گیا، لوکاں دیاں بیٹیاں لنگ رہیاں نے، انہاں نوں گندیاں نظراں نال ویکھیا، نا میرے مسلمان بھائی، اے مومن بندے دا شیوا نہیں، ایمان والیاں دی صفت نہیں، والا دین فروجہم والا حافظات، مومن مرد بھی حیا والا ہوندا ہے تے مومنہ عورت بھی حیا والی ہوندی ہے، شوق اچھے بناؤ اپنے شوق، صحابی رسول دا کڈا سونا شوق ہے، اللہ دے نبی مینوں حدیثاں یاد کراؤ، میں تہاڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا، کدی توں وی انج دا کام کریا کر، مسجد اندر نماز پڑھتے آنا ہے، نماز تو بعد مولانا نوں کہے مولانا میں آنا تے ہوندا ہے مسجد اندر نماز پڑھنو، 5 منٹ ٹائم دیا کرو، مینوں ایک نماز دے نال ایک حدیث نبی پاک دی یاد کرا دیا کرو، مینوں قرآن دیاں 2 آیتاں یاد کرا دیا کرو، اے اور کچھ نہیں میرے بھائیو، 24 گھنٹیاں دے اندر آپاں فیس بک نوں 2.5 گھنٹے دینے ہاں، آپاں واٹس ایپ نوں اینی دیر دینے ہاں، 5 گھنٹیاں دے میچ انج وینے اکھاں وی نہیں چمکدے تے ادھا گھنٹہ 24 گھنٹیاں چ آپاں دین سمجھن نوں نہیں دے سکدے، ہے اسی انسان اشرف المخلوقات مسلمان تے اندی سانو نماز جنازہ دی دعا بھی کوئی، ایتھے ساڈا باپ فوت ہو جائے اسی پنڈوں بندہ لبن لے جانے بھی کیڑا اینو آ کے غسل دے تے کیڑا ایندا جنازہ پڑھا، معاشرے نو اس قابل بناؤ کہ بیٹی دا نکاح ہوئے تے باپ اوندا نکاح پڑھا سکے، اس قابل ہونا چاہیے معاشرہ، باپ فوت ہو جاوے تے بیٹا انہوں غسل دے سکے، کفن دے سکے، بیٹا اپنے باپ دا جنازہ پڑھا سکے، میری بہن تو اس قابل بن، تیری ماں مر جائے تو اپنی ماں نو آپ غسل دے سکے، دین سیکھو،
بے جو علماء دے کول زیادہ نہیں تے روزانہ دی روٹین نال قرآن پاک دیاں 2 آیتاں انہاں دا ترجمہ انہاں دی تفسیر کسی عالم کول بیٹھ جو تے سکھو اللہ دا واسطہ جے دین سکھو اللہ دے دین دا علم سکھنا عورت تے مرد تے اللہ نے فرض کیتا ہے اسی سکھ دیں دنیا دا سانو بڑا پتہ ہے کپڑا لین چل جائیے نا تے اسی 20 نقص کڈاں گے اون دے وچ تے دین دی واری بس جویں مولوی آکھ دیتا ٹھیک ہے اے دے معاملے چ بھی تھوڑی توجہ دیو اللہ اکبر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین میں قربان جاواں کیسا پیارا شوق ہے کیسا سونا شوق ہے حضرات میں میرے دوست نے قاری صاحب میرے دوست نے کہن لگے میں اللہ دے قرآن حفظ کر لیا جوانی ہے تے میں آکھا ہوں ماشاءاللہ کر لیا جی کہندا کہ میں جن نال شادی کیتی نا میری بیوی قرآن دی حافظہ تے میں آکھا تیرا فائدہ کی تو حافظ ہے مینوں بھی حافظ بنا وہ آندا میں اپنی بیوی کو سپارہ یاد کرتا رہا کیسے عظیم لوگ نے ساڑھے عجیب مول اپنی بیویاں کو قرآن مجید حفظ کر رہے ہیں ماشاءاللہ اپنی بیوی کو دین سکھ رہے بیویاں اپنے شوہر کو دین سکھ رہی ہیں ساڑھا ایڈا شوق کوئی اسی کار ماشاءاللہ نالے سلطہ نالے کہنا فلانا چینل لاؤ اور نہیں بھائیو دین سکھو شوق اچھے بنا لو حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ حضرات محترم حدیث سکھن دا شوق ہے اللہ دے نبی جی حدیث دا حافظ بننا چاہنا پر گلہ بھول جانا گلہ یاد نہیں رہی دیا تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا فرمائی اللہ میرے ابو حریرہ نو حدیث دا حافظ بنا دے اللہ ابو حریرہ دا حافظہ مضبوط کر دے حضور دی دعا دا سمر ویکھو سٹے آلے والے ہو او جوان جندہ حافظہ بڑا کمزور سی نبی پاک دی دعا نبی تے اللہ نے انج رنگ لائے حضرت امام شافعی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دینے لوگوں نبی پاک دے 1.5 لاکھ صحابہ وچوں اگر سب تو بڑا تنو کوئی حدیث دا حافظ نظر آئے گا تے ابو حریرہ نظر آئے گا حدیث دے سب تو بڑے حافظ حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ تقریباً 5,500 حدیث 5,500 حدیث حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کیتی ہے روایت کیتی ہے انج دے شوق بناؤ نبی پاک دی دعا دا سمر لبیا حدیث دے حافظ بن کے حدیث دے حافظ اللہ اکبر حضور دی دعا ایڈی قیمتی دعا ہے اللہ اکبر اے میرا عربی سونا جدو ہاتھی اٹھاوے میرا عربی سونا جدو ہاتھی اٹھاوے رحمت خدا دی دیرا نہ لاوے رحمت خدا دی دیرا نہ لاوے بارش پیا کے میں برس دی پئیاں بارش پیا کے میں برس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں آنکھیں غلیمہ میں دس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں ہر رات میری بکی سوں کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا عربی آئے میرا مکی آئے میں ہستی پئیاں گھر آیا سونا تے میں بسدی پئیاں گھر آیا سونا تے میں بسدی پئیاں میرا عربی سونا گھر بار جاوے میرا عربی سونا گھر بار جاوے ایک پل نہ مینو پچھو چین آوے ایک پل نہ مینو پچھو چین آوے سونا جلدی آوے میں ترس دی پئیاں سونا جلدی آوے میں ترس
برس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں اللہ اکبر میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعائے رحمت جنہاں نو لبی اللہ نے بڑے رنگ لائے آؤ ایک اور صحابی رسول دی تنوں گل سناواں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ مکہ دی سرزمین کلمہ نبی پاک دا پڑھ لیا مکہ آڑیاں نے آکھے عبد الرحمن سیانا بندہ ایڈا بڑا تاجر اللہ نے تنوں بڑا نوازیا ہے دکانہ مارکیٹاں تیریاں بڑی بڑی تجارت سلسلہ برادری بڑی تیری مکہ اندر عبد الرحمن تنوں پتہ نہیں جنہ پہلے نبی دا کلمہ پڑھے ہے اسی انہاں نو مار چھڑیا کئیاں نو اپنا جناب وطن بے وطن کر چھڑیا عبد الرحمن سیانا بن حضور دا کلمہ چھڑ دے کلمہ چھڑ دے عقیدہ توحید چھڑ دے حضرت عبد الرحمن فرماتے ہیں نا میں کلمہ نہیں چھڑنا میں عقیدہ توحید تو بعد نہیں آنا ایک کہنے لگے عبد الرحمن یہ نہیں بعد آئیں گا اسی رشتہ داریاں توڑ لوانگے تیرے نال اسی تے رشتہ دارہ واسطے حدیثاں چھڑ دینے صحابی رسولان دے توڑ لو رشتہ داریاں میں نبی پاک دا کلمہ نہیں چھڑنا اللہ اکبر عبد الرحمن تیریاں جائیداداں لوٹ لوانگے کہنے لگے لوٹ لو جائیداداں میں نو نہیں چاہی دیا میں حضور دی غلامی چاہنا میں حضور دی غلامی حضرات محترم اے لوگاں بیکھیا اعتباد نہیں آندہ جائیداداں لوٹ لیاں رشتہ داریاں توڑ لیاں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ اپنے بیٹے نو لیا بیوی نو لیا تیاری کر لئی چھاڑ کے مکہ جان لگے مکہ آڑے نو پتہ لگ گیا ہونا کہ عبد الرحمن تنو منع کیتا ہے فرمان دے میں نہیں رکنا ہونا کہ اچھا جے جانا ہی تے جا چلا جا اے تیرا پتر ساڑھے خاندان دی نشانی ہے اسی تیرے نال نہیں جان دینا وے اولاداں دی خاطر حرام حلال دی تمیز کول جانا لیو حضرت عبد الرحمن بن عوف دا پتر بھی کھولیا مکہ آڑیاں اللہ اکبر سسرال والے آگے ہونا کہ عبد الرحمن جے تو بعد نہیں آنا ایسی اپنی بیٹی نہیں تیرے نال جان دینی ساڑھی بیٹی دے کے جا بیوی بھی لہ لئی مکہ آڑیاں پتر بھی کھولیا بیوی بھی کھولئی مال بھی کھولیا رشتہ داریاں بھی توڑ دیاں حضرت عبد الرحمن وا ایمان تو صدقے جاواں آپ فرماندے نے لوگوں جو مردی کر لو میں جاندا پیام مدینے سونے نبی کول میں کلمہ بھی نہیں چھڑنا تے میں مکے بھی نہیں رہنا یار کہن لگے عبد الرحمن کی کرنا ہے اللہ دیا بندیا اے اپنا بچپن جتھے گزاریا او علاقہ چھڈی جانا ہے رشتہ دار چھڈی جانا ہے محلے دار چھڈی جانا ہے ساڈے ورگے بچپن دے یار چھڈی جانا ہے عبد الرحمن کتھے جانا چاہنا ہے ایڈا سونا شہر چھڑ کے تے میرے عبد الرحمن بن عوف فرماندے ہونے نے میں ترجمہ کرنا فرماندے ہونے نے اوے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ جی کردا ہے میں آقا دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں اس سونے تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر مدینہ طیبہ آگے سونے نبی نال ملاقات ہوئی اللہ دے نبی جی سب کچھ لٹا کے آیا وہاں ایمان بچا کے لے آیا وہاں تے یاد رکھو سٹیاڑے والے ہو ایمان تو بڑی دولت ہی کوئی نہیں ایمان تو بڑی کوئی دولت ایمان نہ ویچیا کر عقیدے دا سودا نہ کریا کر اسی کہنا جی اسی کسے ویچے ہے جنہوں 500 روپیہ کمان دی خاطر آپ جھوٹی قسم چوک دینے ہیں ایمان ہی بیچنے ہیں ایمان نہیں بیچیا جا رہا ایمان دا سودا ایمان تو بڑی دولت ہی کوئی نہیں
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبد الرحمن غم نہیں کرنا اللہ خیر کرے گا. حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالیٰ نے بلایا, فرمایا سعد جی اللہ دے نبی جی. فرمایا عبد الرحمن مکے سارا کچھ چھڑ کے آیا ہے, مکے آڑے آئیں دا پتر بھی کھو لیا, مکے آڑے عبد الرحمن دی جائیداد بھی کھو لئی, مکے آڑے آئیں دی بیوی بھی نہیں آن دیتی نال. آج تو بعد انہوں میں تیرا پرا بنا دیتا ہے پرا. اوے وٹ بننے دی لڑائی تو سکے پراواں دیاں چھاتیاں چ گولیاں اتارن والے ہو, نکیاں نکیاں گلاں تو اپنے پراواں نال قطع تعلقی کرن والے ہو, رشتے ناتے توڑن والے ہو. میں مر گیا تو میرے جنازے تے نہ آئی, تو مر گیا میں تیرے جنازے تے نہیں آنا. نکیاں نکیاں گلاں تے اسی اس قدر ایک دوجے نال بگڑ جانے ہاں. اے میں شادی دے موقعاں تے اسی ویکھنے ہاں پھپھی نوں بھی نہیں بلانا, خالہ والا نوں بھی نہیں اسی صدا بھیجنا, تے وڈے بھرا نوں بلانا ہی نہیں. نہیں ساڈی اودے نال بھی لڑائی ہوئی, چاچے تائے او بڑے شریک نے ساڈے. اچھا پتہ نہیں شریک کتھوں اسی جملہ کٹ لیا, نہ قرآن نے آکھیا نہ حدیث نے آکھیا. رشتہ داراں واسطے شریک, اپنے رشتہ داراں نوں اپنا شریک بنا لیا. قرآن کہندا ہے انہاں صلہ رحمی کرنی. سانو جدوں خوشی دا موقع آئے گا, جدوں غمی دا موقع آئے گا, اوتھے لڑائی آ جائے گی. آج میری ابو جی دی کزن سن پھپھو لگدیاں سن فوت ہو گئیاں, تے دن نوں جنازہ سی, تے اوتھے بھی کئی لڑے پھردے سن. او مینوں نے دسیا بھی او فلانا بندہ بھائی لڑیا بیٹھا ہے, کہندا میں جنازے چ نہیں, میں اون دی جا کے داڑھی نٹی بھی یار او بندے مار جان تے پھر تے معاف کر دیا کرو یار, پھر تے جاندی کریا کرو. اسی ایڈے سخت دل ہو گئے ہاں, مر جان لوگ اسی پھر معاف نہیں کرتے. پہلی صف دا بناندی ہے مسجد, تیرے بھرا دا کی حال ہے سانو کی بتا. اپاں 6 سالاں تو کدی بلایا ہی نہیں, تے 6 سالاں دیاں نمازاں بھی ردی والی ٹوکری چ پیاں نے. میری بھی گل یاد رکھی, کوئی فائدہ نہیں اس بندے نوں نمازاں روزیاں تے حجاں دا. جڑا بندہ قطع رحمی کردا ہے سکے بھراواں نال نہیں بولدا, اپنے والدین نال نہیں بولدا, اپنی بہن نوں اپنے ویڑے نہیں وڑن دیندا. موقع ایڈا بڑا خوشی دا ہے, رشتہ داراں نال رس کے بیٹھا نہ بہن بھی نہیں آن دینا, بھرا بھی نہیں آن دینا. کی فائدہ؟ نہ اللہ دے بندے ہو قطع رحمی نہ کریا کرو, صلہ رحمی کریا کرو. میرے نبی توڑن نہیں سی آئے, میرے نبی لوکاں نوں جوڑن واسطے آئے سن. اللہ اکبر. اے ویکھو نا, ایک باپ دی اولاد نہیں, ایک ماں دے جائے نہیں, ایک مکیوں آیا ہے, ایک مدینے دا رہائشی, ایک مہاجر, ایک انصاری صحابی ہے, پر نبی پاک نے بھرا بنا دیتے. او عرب دے لوگ جڑے ایک دوجے دے خون دے پیاسے سن, اللہ دے نبی انج جوڑے آپس اندر ایک دوجے تو جانا وارن لگ پے. اونے نال اشارے دے چن توڑ وکھایا اے, مدتاں دیاں دشمناں نوں بھائی بھائی بنایا اے. ساڈا مدنی پیر لسانی مائی آمینہ دا دل جانی, جیڑا انگلاں چو چشم چلا جاوے, اور ناڑے پتھراں نوں کلمہ پڑھا جاوے. اللہ اکبر. میرے نبی جوڑے آپس اندر. حضرت سعد فرمان لگے, اوہ نکی نکی گال تے بھراواں نال لڑ دیو, تے بھراواں دے قتل دے منصوبے بنا دیو, ساری زندگی نہیں بول دے. نبی پاک نے بھرا بنائے نے. بھرا کیسے بھرا بنے؟ حضرت سعد کہندے نے عبد الرحمن مینوں پتہ لگے آئے مکے والیاں تیریاں دولتاں کھو لیاں. فرمایا ویر انجی ہویا ہے. فرمایا غم نہ کری, میرے 2 باغ مدینے اندر, 2 باغ, ایک باغ اللہ واسطے تیرے نہ ملا دینا, ایک میرا ایک تیرا. بھرا جو بن گیا. عبد الرحمن مینوں پتہ لگے آئے مکے والیاں تیری بیوی بھی نہیں آن دیتی. فرمایا ویر انجی ہویا ہے. فرمایا غم نہ کری, اللہ نے مینوں 2 بیویاں دتیاں سٹھیالے والیا, انج دی مثال نہیں لبنی تینوں زمانے اندر. کیسے نبی پاک دے صحابہ ایک دوجے تے اثار کرن والے. فرمایا میریاں 2 بیویاں نے, ایک نوں
میں طلاق دے دینا وا عدت گزر جائے گی تو دے نال نکاح کر لمی اللہ اکبر حضرت عبد الرحمن بن عوف بھی کیسے عظیم انسان سن ایڈی بڑی آفر لبی ساڈے ورگا کوئی ہوندا اونے کہنا سی سرکاری تیل لا بھریا جُتی وچ بھی پاؤ ساڈے مسالہ نہیں بنیا حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے بھائی اللہ تینوں بہتا دے میں انہاں چیزاں واسطے نہیں آیا میں تے اللہ واسطے آیا تے اللہ کدی مینوں ضائع نہیں کرے گا ٹینشن نہیں لینی اللہ تینوں اور بہتا دے مینوں تو مدینے دے بازار دا رستہ وکھا مینوں مدینے دے کاروباری بازار دا پتہ دے میں تاجر بندہ وا محنت کراں گا اللہ رنگ لا دے گا جنہاں دے ارادے ٹھیک ہون نیتاں چنگیاں ہون اللہ رنگ لا دیندے نے تے ساڈے اے جوانوں گل سن لو مکیوں خالی ہاتھ آئے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی بھرا نے ایڈی وڈی آفر دتی فرمایا نہیں اللہ تینوں اور بہتا دے میں بازار جانا محنت مزدوری کرنا جوان کماواں گا اللہ رحمت کرنگے ساڑھے 25 سال دے جوان ہونا سی آ رہے سی کاری خالد محمود صاحب بھائی عبدالحفیظ محمدی صاحب میرے نال سن او اپنا لائٹ موڑ دے نا دو منڈے چنگے لال رتے موڑے آنتے انہوں نے جناب بیلچے رکھے ہوئے سارا دن بیٹھے رہے ہیں مزدوری دی ویاں کو تے اے جی ہن کچھ بھی نہیں لبا مزدوری لبی تے ساڑھے نال مہربانی کرو کوئی تامن کر جو آٹا لینا سارا دن اخیر بیٹھے رہے ہیں تے آٹا لینا رات 7 بجے کڑا مزدور بیٹھا ہوندہ رات 10 بجے کڑا مزدور بیلچا لے کے موڑے تے بیٹھا ہوندہ فراڈ توکھا محنت نہ کرنی پہ منگن تے کئی بندے ٹوٹیاں پٹیاں مار کے بیٹھے ہوں کئی ساڑھے جوان انج دے نے انہوں نے کالے برخے پا لینا نے تے اتھے میک اپ کر لینا تے بہ جانا چوک تے بی بی بیٹھے ساڑھے جوان بھی انج دے نے 100 دی بجائے 500 دے دے بھی کوئی بڑھی بیٹھی حقیقت عجیب ساڑھا او چنگا بلا تو جوان ہے جان ایک چنگا کام میں منگن آڑا لوکاں کڑوں کدی ہوندے کڑوں مسیطیں چاہ کے جھوٹ بولن گے منگن گے نبی پاک نے فرمایا سا بندہ قیامت آلے دن اللہ دی عدالت چے سالت چاہے گا اندے چہرے تک گوشت ہی اڈیا ہوئے گا بد صورت ہو کے آئے یہ چنگا کام نہیں جان بوجھ کے بغیر شری مجبوری لوکاں کوئی منگنا سوال کرنا محنت کر اللہ رنگ لائے گا تینوں محنت کرو مزدوریاں کرو اللہ تعالیٰ کرم کر دے گا محنت کرنے والا بندہ اللہ دا دوست ہے اللہ دا دوست حضرت عبد الرحمن بن عوف گئے بازار اندر محنت مزدوری کی تھی چند پیسے کمائے گھی اور پنیر دا کاروبار شروع کر لیا گھی اور پنیر دا حضرات محترم اللہ نے اندے جو برکتہ پائیاں شادی کر لئی نبی پاک علیہ السلام کو لائے آقا فرمان نے عبد الرحمن میں نو پتہ لگیا تو شادی کر لی نکاح کر لیا جی اللہ دے نبی میں شادی کر لی یار گل سوچن اڑی صحابی رسول دی شادی بھی ہو گئی تے نبی پاک نو پتہ ہی بات تے لگا ہے ساڑھے تے پورے پنڈ دی نیند نہ آرام کرو ڈیک چلا کے دیا دے ایک آدھی شادی ہے بھئی ٹول توجہ ہی نہیں گانے موسیقی ڈانس نچن ٹپڑا موقع جو ہے ہی نہیں تے ایک آدھی شادی ہے بھئی ہو گئی تے رسول اللہ پوچھتے ہیں یار پتہ لگیا کہ تو شادی کر لئی جی اللہ دے نبی میں شادی کر لئیے اس واسطے مسلمان بھائیو شادیاں نو سادہ بناؤ دین دے مطابق بناؤ ٹینشنہ ختم ہو جان گیا نہیں تے پھر سوچ دے رہ جاؤ گے منڈا 30 سال دا ہو گیا کڑی 32 سال دی ہو گئی بیاہ کیوں نہیں کر دے اخی اجے تک پیران تے نہیں کھڑوتے پیران تے پتہ نہیں کمیں دا پیران تے کھڑوانا پیران تے تا 1.5 سال دا بچہ بھی کھڑو جاندہ تُسی کمیں دا کھڑواؤ وہ پیران تے نہیں جی پیران تے نہیں کھڑوتے اپنا مکان بنا لیا گڈی لے لے نوکری لگ جاتے پھر اونی دیر نو پاواں 10,000 واری بدکاری کر لیا پیران تے کھڑوا لینو تُسی جان کے اولاداں دے نکاح نہیں کر دیتے جنی مارو نہ بدکاری کی تھی تو آڈے تے پہنی وقت نال اپنیاں بچیاں نو اپنے بیٹیاں نو ٹائم نال ویاؤ گناہ تو بچو پیران تے نہیں ایسے کھڑوتے روزی دا ذمہ مالک دے انہوں دین سمجھاؤ پڑھاؤ دین دنیا اور کسی قابل بڑھاؤ انہوں ویاؤ ٹائم نال
حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے صحابی نے شادی کر لی تے آقا علیہ السلام فرماتے نے عبد الرحمن پتہ لگیا تو نکاح کر لیا جی اللہ دے نبی میں نکاح کر لیا تے فرمایا پھر انج کر یار دعوت ولیمہ بھی تے کھوانا اللہ اکبر لوگانو دعوت بھی تے کھلانا اے جڑا سنت طریقہ ہے دعوت ولیمہ بنانا پھر لوگانو اپنے دسترخوان تے بلانا کھلانا جویں آج بھائی عبداللہ صاحب دا ولیمہ سی ماشاءاللہ اللہ اکبر اے کم اچھے سنت دے مطابق فرمایا دعوت ولیمہ کھلاؤ جی اللہ دے نبی میں کھلانا پر سونیا کوئی میرے واسطے برکت دی دعائی کر چھڑنا میرے واسطے دعا کرو نا اللہ رحمتاں کر دے وے تے میرے کریم آقا نے دعا فرمائی آقا فرماتے نے اللہ میرا عبد الرحمن تیری توحید دی خاطر بڑا کچھ برداشت کر کے آیا اللہ جداتا لٹیاں گئیاں تے اولاد کھولی گئی تے بیوی نہیں انان دیتی اللہ بڑی قربانی دیتی عبد الرحمن نے اللہ میرے عبد الرحمن نو برکتاں نواب دے رحمتاں نواب دے تے جان دیو فیصلہ بادیو سٹھیالہ تے رہن والیو حضور دی دعا دا نتیجہ کی نکلے آئے میرے پیغمبر نے دعا فرمائی تے حضرت عبد الرحمن بن عوف نو اللہ نے نہ نواز دیا نہ مال دیتا او جوان جڑا مکیوں خالیات آیا سی جدو حضرت عبد الرحمن بن عوف نے وفات پائی آپ دیاں 4 بیویاں سن 4 بیویاں تے 4 بیویاں دے حصے اندر 8ویں حصے تو جڑا مال آیا نقدی پیسے 80,000 دینار آئے اس دور اندر 80,000 دینار آئے حضرت عبد الرحمن بن عوف دے گھر اللہ اکبر 100 گھوڑا اپنا ذاتی کھڑوتا سی 1000 اونٹ اپنا ذاتی کھڑوتا سی 3000 بکریاں اپنیاں ذاتی سن حضرت عبد الرحمن بن عوف دے کرو سونے دیاں اٹھاں برآمد ہویاں صحابہ کوہاڑے مار مار کے توڑ دے ٹوٹن دا نہ نہیں سی لیندیاں اللہ نے نہ نواز چھڑیا میرے نبی دی دعا دا ثمر حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے دنیا کائنات دے لوگوں نبی پاک دی دعا دی ایڈی برکت ہوئی ہے میں زمین تو پتھر چکدا سی او دے تھلوں سونا نکل آندا سی اللہ اکبر انی میرے نبی دی برکت والی دعا اور کسی جان دے ہو حاجی صاحب ماشاءاللہ حج کر کے آئے نے عمرہ کر کے آئے نے تسی بھائی اللہ دا گھر جنہ ویکھیا ہے آج بھی نبی پاک دے 2 ایسے صحابی نے جنہ دے بینک اکاؤنٹ آج بھی جاری حضور دے 2 صحابی ایسے نے انہاں دے آج بھی بینک اکاؤنٹ جاری نے آج بھی انہاں دے مال دے بچوں لوگاں دے صدقہ کیتا جاندہ ہے خیرات کیتی جاندی پتہ کڑے کڑے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ آج بھی لوگ انہاں دے مال دا صدقہ کھا رہے ہیں آج بھی انہاں دے مال بچوں صدقہ لوگاں تقسیم کیتا جاندہ ہے انہا اللہ تعالیٰ نے نواز دیتا کیوں نبی پاک نے دعا دے دیتی یہ دعا کملی والے دے وَإِن مصطفیٰ دی دعا دا اثر بیکھیا مصطفیٰ دی دعا دا اثر بیکھیا مصطفیٰ دی دعا دا اثر بیکھیا سر جھکا کے کھڑوتا عمر بیکھیا سر جھکا کے کھڑوتا عمر بیکھیا مصطفیٰ دی دعا دا ثمر بیکھیا اللہ اکبر نبی پاک علیہ السلام دی دعائے رحمت دے ڈی قیمتی ہے ایک اور صحابی دی تنوں گل سناما حضور مکیوں ہجرت کر کے جدوں مدینہ المنورہ دے اندر آئے نا تے آقا علیہ السلام نو لوکاں نے تحفے دیتے تحفے حضور مدینے آئے اللہ تو ہموں ہی لے جائے مدینے جانا جے مدینے تمنا رکھو اللہ لے جائے گا او جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے او جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بان جان دے کدی نہ کدی مہمان مدینے دے بان جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اللہ
میرا دل کر دیں انج نہیں کہنا چاہیدہ بلکہ انج کہنا چاہیدہ ہے اللہ تیرا کی جاندہ ہر سال جے لکھ دیں میں اس سارے مجمع لئی سامان مدینے دے اللہ اکبر حضور مدینے آئے لوکاں نے تحفے دیتے نبی پاک علیہ السلام نے تحفے دیتے توجہ کرے آجے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں چھوٹا بچہ سی تے میری امی جان سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ میری انگلی پکڑی تے نبی پاک کو لے کے آ گئیاں اللہ دے نبی جی لوکاں بڑے بڑے تحفے دیتے نے بڑیاں چیزاں دیتیاں نے ایک تحفہ میں بھی لے کے آئیاں فرمایا ماں جی کیڑا تحفہ فرمایا اللہ دے نبی میرا پتر ہی تحفے وچ رکھ لو کیسی عظیم ماں ہے کیسی سیانی عورت ہے انہیں آکھا اپنے پتر نو حضور دی محفل بوانیاں رنگ آپے لگ جائے اپنی اولاد دی مجلس سے غور کریا کر کنہ لوگوں سے بہندہ ہے مجلس تا بندے تے اثر ہوندہ ہے جیویں دے لوکاں چ بیٹھا ہونجدہ بنے گا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے نا اچھی مجلس دی مثال لیں گے جیویں بندہ خوشبو دی دکان تے پیڑی مجلس دی مثال لیں گے جیویں بندہ پٹھی آلے کو اپنیاں بیویاں نو اچھیاں عورتیں چ بین دی اجازت دیو بریاں چ بین دی اجازت نہ دیو شکوے کرنالیاں گلے کرنالیاں بے نماز عورتاں اپنی اولاد دے خیال کر پیرا دے بیٹی کنہ لوگاں کو بین دی کیسیاں عورتاں کو پتر کنہ کو شرابیاں چ بیٹھا شرابی بنے گئی کیسی عظیم عورت ہے کیسی سوچ سوچی انہیں کہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محفل بوانی اپنے پتر نو آپے اللہ تعالی رحمتہ کرن بٹھا دیتا حضرت انس رضی اللہ تعالی فرما دینے میں نبی پاک دی خدمت کردہ رہا یار مقدر دی گل دنیا نبی پاک دے دیدار دی ایک جھلک نو ترس دیئے حضرت انس بن مالک نے نبی پاک دیاں 10 سال جتیاں سیدیاں کی دیاں 10 سال نبی پاک دی خدمت گزارے ایک کمال دی گل تو دسا حضرت انس رضی اللہ تعالیٰ فرماتے نے 10 سال اندر نبی پاک نے کدی میں نو چڑکیا تک بھی نہیں کدی یوں فدا ہوئے دا جملہ بھی نہیں بولیا ایک غلام نبی پاک دا خادم ہے اللہ اکبر اسی بھی خادم رکھے ہوئے نے اپنیاں دکانہ تے رکھے ہوئے نے وحشیاں نو چارہ پان واسطے رکھے ہوئے نے کرنچ کام کرن نو رکھے ہوئے نے کھیتی باڑی کرن واسطے رکھے ہوئے نے تے ساڈا مزاج کیے اللہ دے نبی 10 سال اندر چڑکیا تک نہیں اسی نکی نکی گل تے گالاں کڈنیاں ماواں بہناں دیاں گالاں کڈنیاں خاندان پڑھنیاں نسلاں پڑھنیاں تھپڑ مارنیاں ٹھڈے مارنیاں مندا بولنیاں تنخواہاں کٹ لینیاں اے نا اللہ دیا بندیا ظلم نہ کریا کر زیادتی نہ کریا کر اللہ دی رضا تے راضی ہو اللہ ویکھ لے تینوں اس قابل بنایا ہے کہ توں لوکاں نو اپنا خادم بنائی پھرنا ہے یا اللہ تینوں کسے دا خادم بنا دیندا پھر تو بھلا کی کردا نہ اللہ دے بندے زیادتی نہیں آقا فرماتے نے الصلاۃ وما ملکت ایمانکم لوگو نماز پڑھیا جے تے اپنے متحد لوگاں نال چنگا سلوک کریا جے خادماں نال چنگا سلوک کریا جے اسی تو جدوں میں جو فلانی نسل دیو اچھا یہ تے خادم ہے نا اسی بیویاں نو انج گلاں کرنے اور نمک مرض دا وعدہ کاٹا ہو جائے نا سالنے تے اسی تو ہے ہی فلانی نسل دی تو ہے ہی فلانے خاندان دی میرا فقیر دا جملہ یاد رکھ لو جویں عورت دے ذمہ تواڈے آکن نا تواڈے ذمہ عورت دے بھی آکن عبداللہ بھائی ذہن اچ گل رکھیا جے دیگر احباب شادی شدہ لوگ بیٹھے ہو دنیا دی حسین ترین عورت ہوئے پاما وہ اپنے خامن نال چوپڑی چ رہ کے بھی گزارا کر لیندی ہے پر دنیا دی کوئی عورت اپنے بہن بھراواں تے اپنے خاندان تے اپنے والدین دی توہین کدی برداشت نہیں کرتی جتھے تو نسل پڑی جتھے خاندان پڑیا اتھے دراڑ پہ جائے
رشتہ کمزور ہو جائے گا، طلاقاں تک گل پہنچے گی۔ نہیں تانے نہیں مارنے، گالیاں نہیں دینا، مندہ نہیں بولنا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماتے نے بعد دفعہ اللہ دے نبی میں کوئی کام گلان دے، میں باہر جاندہ بچے کھیل دے ہوندے تے میں بچیاں نے کھیلن لگ جاندہ تے کام مونجی بھول جاندہ تے اللہ دے نبی تلاش کر دے پیچھے آندے، میں انہوں ایتھوں آکے پکڑ لیں دے تے حضور فرماتے انس میں تینوں کتے گلایا سی۔ حضرت انس فرماتے نے میں قبرا کے معصوم جے چہرے نہ کہنا اللہ دے نبی میں بھول گیا، میں انہوں یاد نہیں رہا کہ اللہ دے نبی تھپڑ نہیں سی مار دے، گالی نہیں سی دین دے، تکا نہیں سی مار دے، بلکہ میرے نبی سینے لا نہیں دے سن، پیار کر دے سن۔ آقا فرما دے سن کوئی گل نہیں انس، چل میرا بیٹا ان دوڑ جا تے کام کر کے آنا۔ ایڈی سونی سیرت میرے نبی دی، ایڈا سونا کردار، اپنا کردار انجدہ بنا۔ وہ صفت انج انس نے بیان کی تیئے، آقا دی میں سیوا 10 سال کی تیئے، آقا سونے شفقت کمال کی تیئے، کہتے مینوں جھڑکیا دبایا ہی نہیں، آقا جیا سونا جگ وچ آیا ہی نہیں، اوندہ کتھوں رب نے بنایا ہی نہیں، سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، جنہ کدی ہس کے بلایا ہی نہیں، آقا جیا جگ وچ آیا ہی نہیں۔ اللہ اکبر۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماتے نے ایک دن میری ماں جی نبی پاک کو لائیاں تے فرمایا اللہ دے نبی جی میرا بیٹا انس پتہ نہیں تواڈی خدمت ہوئی کردا ہے کہ نہیں کردا، پیار بھی کردا ہے کہ نہیں کردا۔ آقا فرماتے نہیں بڑا اچھا بچہ ہے، بڑی خدمت کردا ہے تے ماں ہی ہوندی ہے نا، ماں جان دی ہے۔ ان صلاتک سکن لکم، سونے نبی دی دعا لب گئی اللہ نے رنگ لانے نے۔ ماں کی دی سونے ہو اگر میرا پتر تواڈی خدمت کردا ہے پھر کوئی یہ دے واسطے برکت دی دعا ہی دے چھڑو، برکت دی دعا ہی کر چھڑو۔ اے حوصلہ بھی ماپیاں دے دل چی، وگرنہ سکا پرا بھی پرا دی ترقی نہیں برداشت کردا، وہ بھی آندہ میں اگے رہا ہے پیچھے رہے۔ ماں باپ کے اندر اللہ جڑے دکھ ساڑھے تے آئے نے اندے تے نہ آئے، اللہ جڑیاں مشکلات ہی ویکھیاں یہ نہ ویکھیں، اللہ انہوں ترقی لبے، یہ اگے نکل جائے، شانہ پائے۔ ماں باپ دی قدر کریا کر، انہاں تو ود کے محبت اللہ مخلص رشتہ نہیں لبنا تے۔ اسی بیویاں پیچھے لگ کے ماں پہ بھلا جانے ہیں۔ نہیں میرے مسلمان بھائیو، ماں کہتی اللہ دے نبی جی میرے پتر نو دعا دے چھڑو تے میرے کریم آقا نے حضرت انس رضی اللہ تعالیٰ 4 دعاواں دیتیاں 4۔ فرمایا اللہ انس بن مالک دی عمر اچ برکت پا دے، انس بن مالک دی اولاد اچ برکت پا دے، انس بن مالک دے مال اچ برکت پا دے، اللہ انس بن مالک دے جنت نو واجب فرما دے۔ حضور نے دعا دے دیتی تے جان دیو سٹیاڑے والے ہو اللہ نے کنی برکت کی تھی، کینج سمر لبیا حضور دی دعا دا۔ آقا نے عمر دی برکت دی دعا دی تھی، 107 سال دی عمر پائی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے دنیا اندر میرے نبی نے اولاد دی برکت دی دعا دی تھی، اولاد کنی ہوئی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ دی زندگی اندر آپ دے بیٹے بیٹیاں دوتیاں پوتیاں دی تعداد 100 نڑوی زیادہ ہو گئی سی، 100 نڑوی زیادہ بچے آپ دے اردہ گرد بہ جاندے، آپ انہیں چ بیٹھے چھپ جایا کر دے۔ انج اللہ نے رحمت کی تھی، حضور دی دعا دا سمر میرے نبی نے مال دی برکت دی دعا کی تھی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرمان دینے لوگوں نبی پاک دی دعا دا سمر ہے۔ میرا ایک باغ مدینے اندر کھجوراڑا، لوگاں دے بھی بڑے باغ نے پر لوگاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے، میرا باغ
سال وچ 2 بار پھڑ دیندا اے ان صلاتک سکن لہم حضور دی دعا ایڈی برکت والی ایڈی برکت والی لہذا لو نبی پاک دیاں دعاواں تسی آکھنا ہے مولانا اے جننے واقعات سنائے جے اے تے حضور صحابہ نو دعاواں دتیاں اسی کیویں لئیے اگر تسی دعاواں لینیاں نے نبی پاک دیاں سن لو 2-3 حدیثاں نبی پاک علیہ السلام دیاں آقا فرماندے نے اللہ جیڑا بندہ عصر دی نماز پڑھے جیڑے بھائی نو اپنا مکان چاہیے جیڑے بھائی نو اپنی دکان چاہیے نیک اولاد اچھی نیک صالح بیوی زندگی سکون چاہیے اچھی سواری چاہیے جیڑی خواہش ہے اے عمل دسن لگا اپنا لو اللہ ساریاں پوریاں کر چھڑے حضور فرماندے نے اللہ جیڑا بندہ عصر دی نماز پڑھے اے ظہر تو بعد تے مغرب تو پہلے درمیانی نماز جڑی ہے عصر والی نماز پڑھے تے عصر دے فرضاں تو پہلے 4 رکعت نفل پڑھے 4 رکعتاں نفلی نماز پڑھے حضور فرماندے نے رحم اللہ اللہ تو انہوں رحمتاں نواز دے برکتاں نواز دے کس نبی دعا دیتی ہے میرے کملی والے پیغمبر دعا دیتی ہے تے میرے نبی دی دعا لب جائے پتھراں تھلوں سونے نکل آندے نے حضور دی دعا لب جائے تے اولاد دیاں لینا لگ جاندیاں نے حضور دی دعا لب جائے فصلاں 2 پھل دین لگ پیندیاں نے اللہ اکبر نبی پاک دی دعا عصر دے فرضاں تو پہلے 4 نفل ویر اپنا مکان چاہیے 4 نفل پڑھیا کر کاروبار اچھا چاہیے 4 نفل پڑھیا کر عصر دے فرضاں تو پہلے دوسرا عمل نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو جیڑا بندہ میاں بیوی کارے چرہم کر دے پہنے صبح تہجد دا ٹائم ہو گیا دی رات نو تہجد دا ٹائم بیوی اٹھی انہیں ویکھیا نماز تہجد دا ٹائم ہے اپنے خامد نو اٹھ اللہ دیا بندیا آپ رب نو منا لئیے نماز تہجد پڑھئے اٹھدا نہیں ہوندے چہرے تے پانی دے چھٹے مار دیئے یہ ان حدیث ہے نبی پاک دی مگر نہ سویرے کو مارے تے تسی کا کو طلاق ہے سویرے کو بی بی بیچاری سن کے تے وہ کہے بھی حدیث ہے نبی پاک دی تے عمل کرنی وہ چھٹے مارے تے تو گاڑ پہ جائے یہ حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی فرمایا اٹھدا نہیں ان دے چہرے تے پانی دے چھٹے مارے اچھا سارا جاگ بھی نہیں روڑنا ایویں پھر گالی نہ پا لے ہو کتے چھٹے ہی مارنے نے اٹھ جائے تو ٹھیک ہے نہیں اٹھدا تو پھر اللہ وارث اٹھا لے چھٹے مار کے فرمایا میاں بیوی اپنا آرام چھڑ کے نماز تہجد پڑھن لگ جاندے نے آقا فرماندے نے اللہ اس جوڑے نوی برکتاں نواز دے رحمتاں نواز دے او میری بہنہ چاہنی ہے میرے کار سکون ہو جائے میری اولاد فرما بردار ہوئے دیندار ہوئے میرا خامد میرے اس نے سلوک کرے میرے حقوق دی پاسداری کرے تے پھر اے رات تہجد تڑا عمل کریا کر پڑھ نماز تہجد پڑھا خامد نو نماز تہجد اللہ اکبر تے اللہ دی قسمیں رنگ لگ جانگے کرم ہو جائے گا مولا کریم دا اللہ دی رحمت ہو جائے گی اللہ دی رحمت اس واسطے میرے مسلمان بھائیو کدی انج دے کام بھی کریا کرو دعاواں لو کملی والے دیاں دعاواں لو اللہ اکبر تیسرا عمل آقا فرماندے نے اللہ جڑا بندہ لین دین دے معاملات چسانیاں پیدا کردہ ہے لین دین پاہمیں جناب مجھاں گاواں دا ہوئے او لین دین پاہمیں پلاٹاں دا ہوئے او لین دین پاہمیں مکاناں دا ہوئے پاہمیں دکاناں دا ہوئے سودا سلف دا ہوئے یا بیٹیاں بیٹیاں دے رشتیاں دا ہوئے لین دین دے معاملات بھی آسانیاں پیدا کرنیاں نے اتھو نہیں ساڑھا منڈا تے انجینئر ہے تے پھر تسی 10 مرلے دا پلاٹ تے سانوں دیو گے اے ساڑھا منڈا پڑھیا لکھیا سی برگیڈیئر لوانا ہے تے ان رشتہ پڑھنا کرنے لگے پھر تسی ایک کنال دی کوٹھی تے سانوں لے کے دیو گے نا اے منڈے نو 2-3 تولے دی تے سونے دی تسی انگوٹھی پانی ہے پھر تے شرم نہیں آندی حیا نہیں آندا اینا توڑیاں ڈیمانڈاں غریباں دیاں بچیاں کرانچ بڑیاں کر دیتیاں سرانچ چاندی اتر آئی وال چٹے ہو گئے بیبیاں دے کئی بزرگاں خودکشیاں کر لیاں 4 تیاں نے میں کنو مکان بنا کے دیاں گا
2 تولے دی انگوٹھی چاہیے مینوں ایمانداری نال دسو اے تواڈے باہر چوک جاؤ تے کوئی بندہ تانوں روک کے کہے خلیل دیو صاحب 10 روپے دے آئے حاجی امین صاحب 10 روپے عبداللہ بھائی 20 روپے تسی کی کہو گے کی اونوں کہندے ہو پلا منگتا نہیں کہندے ہاں منگتا ہی منگتا 20 روپے مانگ رہے تے جڑا سوہریاں کول سونے دی انگوٹھی منگدا اے کون ہے اے وڈا منگتا ہے اے سپیشلسٹ منگتا ہے جینون انہیں 20 سال دی بیٹی اپنے جگر دا ٹکڑا تیرے نال ٹور چھڑیا ہے تے تو انگوٹھی تیڑیا پہ ہے نہ ظلم نہ کریا کرو آسانیاں پیدا کرو لوگاں واسطے تے کڑیاں والیاں نوں بھی کہاں گا اللہ نے بیٹی دیتی ہے چنگی تربیت کر دل تنگ نہ کر پر تم ہی ڈیمانڈا نہ کریا کر اسی اوتھے کڑی ویانی ہے جڑا سرکاری ملازم ہوئے اوتھے ویانی ہے جدی 2 لاکھ تنخواہ ہوئے کوٹھی چنگی گڈی چنگی کوٹھیاں گڈیاں ویخ عزت نہیں لبنی کدی دینداری بھی ویکھیا کر بھی یہ نماز بھی پڑھ ہے کہ نہیں انہوں قرآن دا علم بھی ہے کہ نہیں نماز بھی آندی ہے کہ نہیں کوٹھی گڈی ویکھنا کوٹھیاں گڈیاں میں ایسے بندے تم بھی جاننا اپنی عالمہ بیٹی کوٹھی گڈی دے چکر سرکاری ملازمت دے چکر اندر مرضی نال ویاہ کڈی بعد چاکھے میں پتہ ہی نہیں لگا تے پتہ کرنا سی نا کنے کرنا سی پتہ ساڑھے فیصلہ بعد دے ایک بزرگ نے کروڑا پتی آدمی میں نے ایک دن کہنے لگے مولانا بچی جوان ہو گئی ہے تو یار کو رشتہ لبو دے واسطہ میں آکھیا بھی ایڈا امیر بندہ آپاں کانوں اس رولے چ پینا اگلے جو میں فون آیا بھی بچی دا نکاح ہے تے تسی آؤ ذرا میں گیا تے جڑا دلہا بنیا بیٹھا سی نا وہ ایک عالم دین دی گڈی چلاندا سی تے میں کہا حاجی صاحب انہوں جان دے یہ تو غریب بندہ ہے عالم دین دی گڈی چلاندا ہے تے تسی کروڑاں پتی میں کہندے آپاں کی کروڑاں نو کرنا تی دا حصہ دیاں گے آپے اپنا جو کرنا ہے کرن میں تا دینداری ویکھی ہے میں کیویں لبا جے کہندے او جڑے عالم دین دی گڈی چلاندا میں اونوں وی کہیا سی جویں تانوں کہیا سی تے میں اونوں ایک کوئی سوال پوچھیا ہے سن لو سوال کی حاجی پوچھیا ہے حیران ہو جو اسی پوچھنے ہاں تعلیم کنی ہے تنخواہ کنی ہے زمین کنی ہے مکان کڈا ہے گڈی کوٹھی حاجی انہوں پوچھا پتر فجر دی نماز کنے منٹاں تے ہوئی سی آج صبح فجر دی نماز کنے منٹاں تے ہوئی سی کدی انج دی گل تسی بھی پوچھی ہے وہ کہنے لگا جی آئی صاحب اتھے دا پتہ نہیں میں 4:15 بجے پڑھی تو وہ کہندا چل پھر جمعے والے دن آ جائیں نکاح لے جائیں میں کہا آئی صاحب اتنی گل کہندے بس اتنا ہی پتہ کرنا سی بھی نماز بھی پڑھدا ہے کہ نہیں پڑھدا یہ نو فجر دی جماعت دا پتہ ہویا نا تے پھر پکا نمازی کدی انج بھی نکاح کریا کر انج بھی شادیاں ہو جاندیاں جے اسی آپ ہی پارا کر لیا اپنے آپ تے شادیاں نو نہ میرے مسلمان بھائیو آسانیاں پیدا کرو لوگاں واسطے آسانیاں تنگی نہ پیدا کریا کر ذلیل نہ کریا کر لوگاں نو آقا فرماندے نے اللہ جیڑا لوگاں واسطے آسانیاں پیدا کردا لہن دین دے معاملات اندر اللہ تو اینوں وی برکتاں نال نواز دے اینوں وی رحمتاں نال نواز دے لوگ اللہ خری تے سلام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگو فرمایا اللہ اس بندے دا چہرہ تر و تازہ روے وہ بندہ آباد و شہاد روے خوشحال روے انج سمجھو چنگا کھاوے سونا پاوے کیڑا بندہ فرمایا جڑا میری حدیث نو سندا ہے جویں سندا ہے اونوں یاد کر کے انجی لوکاں تک پہنچاندا ہے لوگاں نو وی سناندا ہے حضور فرماندے نے اللہ اے دا چہرہ تر و تازہ روے آباد و شاد روے اے جڑے 12 وجے ہوندے نے ساڈے چہریاں تے ختم ہو جان گے اگر اسی نبی پاک دیاں حدیثاں یاد کر کے سنان لگ پئیے اج دی میری گھنٹے سوا گھنٹے دی تقریر وچوں ایک حدیث یاد کر کے لے جا تے سنا محلے داراں نو سنا رشتہ داراں نو چہرے تے رونقاں جان گیاں اے ویکھو علماء بیٹھے مجمع اندر سٹیج تے چہریاں تے رونقاں دسدیاں نے کہ نہیں دسدی اسی پتہ ہے کہ کہنے آیا مولوی ویکھ دا سوٹ بوٹ ویکھ گڈی چیک کر اوتھے نے کوٹھی بنائی او 4 ویاہ کیتی پھر دے یہ ساریاں حضور دی دعا دے سمر رہے نا سارے یہ نبی پاک دی دعا دا نتیجہ کسے دی ہے جرت 4 ویاہ کرن دی ساڑھے قاری یعقوب دے 38 اور 38 کہتا 28 بلکہ 29 بچے ہو گئے ماشاءاللہ ہاں جی یہ اللہ دی رحمت آئی نے نا
حضور دی دعا دا سمرے بھائی تسی بھی لو دعاواں تانوں کسے منع کیتا ہے ایویں کئی فلانا انج فلانا انج فلانا انج دعا لو حدیث آپا ماشاءاللہ جدوں اٹھنا ہے فیس بک تے لب کے گندی ویڈیو پانی گندا لٹریچر شیئر کرنا ہے تو شادیاں میں آواں تے بھی ماشاءاللہ آپ صدقے لونے ویڈیو والا بنا بھئی شادی دی مووی بنا منڈے دا ویاہ ہے کڑی دا ویاہ ہے وہ ساڑی تی نو کہہ رہے ہوندہ ساڑی پہن نو کہہ رہے ہوندہ سجے ویکھو جی میں توڑا ایک پوز بناواں اے اٹھ کے کھڑے ہو جاؤ جی میں توڑی تصویر بناواں ساڑیاں غیرتاں کتھے مار گئیاں ہو دو باہر کوئی بندہ ساڑی بیٹی دی تصویر بنایا سی بندہ مار چھڑیے تے جنہوں آپ 20,000 دے کے لے آندہ ہی کار بھی ساڑیاں کڑیاں دیاں بنا تصویرہ ادو کتھے گئیاں غیرتاں ادو دینداری کتھے گئی وہ ساڑیاں بیٹیاں پہنا نو کہہ رہے ہوندہ ہے جی ایندہ ویکھو جی اینج کھڑے ہو جی اینج ویکھو جی وہ دلے نے جی اپنی بیوی ویکھی نہیں وہ کیمرے سے قید کر کے لے گئے گندہ لٹریچر شیئر کرنے وہ تو فخر نال یارہ نو دسنے آج میں جڑی ویڈیو پائی نا انہوں 10 لاکھ ویو پہ آئی تے فقیر دی بھی عرض سن لے جی میں جان دی امان پاواں تے گل کر سکنا اے 10 لاکھ جڑا ویو پہ آئی 10 لاکھ گناہ بھی تیرے کھاتے پہ آئی اور اے انج دا عمل ہے تیرے مرن تو بعد بھی نہیں رکنا تو قبر چوہیں گا گناہ تینوں پھر بھی لبے گا کیونکہ ویڈیو تیری قیامت تک چلنی اگے کنیاں کنیکیاں نے ساڑھے پلے بھی اسی نواں گناہ دا سلسلہ شروع کر لیا اور نام بھائیو کلنیت حدیث لکھ کے کلا قرآن دی آیت لکھ کے کلا درود لکھ کے کلا حضور دی نعت پڑھ کے کلا اجر لبے خیر دیاں گلاں وہ میں تقریر کرن گیا صادقہ بعد دے علاقے تے مینوں پائیاں نے موضوع دے دیتا عدل و انصاف میری کوئی پونے 2 گھنٹے دی تقریر ہن عدل تے ہی ہے نا سارے نال بھی ایک جیسا ایکو جیسا سارے نال سلوک ہوے تو تقریر کیتی تے تقریر کر کے باہر نکلے نا تانوں پتہ ہے بھی جلسیاں تے عوام واسطے ہوندے نے چاول تانوں بھی خوشخبری ہے آ گئے جی چاول ہے نے تواڈے واسطے بھی چاول ہوندے نے تے عوام واسطے مال ذرا چنگا ہوندا ہے مولوی واسطے عوام واسطے چاول تے مولوی واسطے سانو حاجی صاحب بڑا اچھا کھانا ماشاءاللہ کھلایا اللہ برکت دے اوتھے میں گیا کھانا کھان تے بکرا پکیا سی مچھلی پکی سی تے میں حاجی صاحب پہلا لقمہ توڑیا تے ایک بابا بوئے وچ کھڑوتا بابے بھی کئی مولوی دے بڑے دوالے ہوتے اللہ انہاں بابیاں نو سید دے مسجداں دیاں رونقاں وی انہاں نال ہی ہوندی میں نہ ہونے چاہیے دے نے مولوی دی بھی ذرا ٹیوننگ رہندی ہے سیدھا رہندا ہے او بابا بوئے وچ کھڑوتا سی تے مینوں کہن لگا مولوی جی اے عدل ہو رہا ہے میں کہ جی کی مطلب آندے اتھے 2 گھنٹے تو ساڑا سر کھادا ہے بھی عدل ہونا چاہیے سارے آنے ایک جیسا ہونا سی چوڑ تے توں بکرے ایک آدھا عدل ہے بھئی میں کہا بابا جی گل لے بھی سانو نبی پاک دی دعا لگی ہوئی میرے نبی نے فرمایا اللہ اندہ چہرہ ترو تازہ رہے آباد و شہاد رہے چنگا کھاوے سونا پاوے کون جیڑا میرے نبی دیاں دیساں لوکانو سناوے سناؤ تسیوی رونکان بہاران اللہ کرم کر چھڑے تو آڈے تے حضور دے بول لوکانو سنایا کرو لو گل موکی ہے میں توڑے سینے ٹھارا او میرے مدنی دے مٹھے مٹھے بول میرے مدنی دے مٹھے مٹھے بول میرے مدنی دے مٹھے مٹھے بول دن دے کنا وچ رس نوے گول میرے مدنی دے مٹھے مٹھے بول آقا جدو بولے قرآن بن جاندائی جاگلی دلیل برہان بن جاندائی جاگلی دلیل برہان بن جاندائی جا کے رب دے قرآن نو تو کھولو میرے مدنی دے مٹھے مٹھے بول میرے آقا جی دے مٹھے مٹھے بول آقا جی دے قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڑی ایک مجبوری ہے من یا نہ من میری ایک مجبوری ہے اوہ مینو امتی دے دار تے نہ رولو سانو امتی دے دار تے نہ رولو میرے مدنی دے مٹھے مٹھے بول میرے آقا جی دے مٹھے مٹھے بول خذ من اموالہم صدقتاً تطہرہم وتزکیہم
بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی دعائے رحمت انہاں نو لبنی ہے جنہاں نے عمل کرنا ہے، جنہاں اللہ دی راہ وچ خرچ کرنا ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اے میں نو فرمائشاں آئیاں نے پر میں بڑا تھک گیا، دن نو ایڈا ستا بھی کوئی نہیں، فوتگی ہو گئی سی تے سپیکر نے بھی تھکا دیتا۔ اب منڈے پنڈ آنا ہے جو میں نو اتھے سنا دیں گا انشاءاللہ۔ اے ہو رہی ہے پھر انہیں روس جانا بھی میری نہیں سن۔ چل ایک میں سنا دینا تے ایک منڈے پینڈ سنا دینا، ٹھیک ایک سن۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ مدنی دی دید ہوندی اکھیاں دی دید ہوندی، مدنی دی دید ہوندی اکھیاں دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی۔ مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے۔ میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، سونا مہمان ہوندا۔ کسے شام میرے گھر کسے شام ساڑے گھر مدنی دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو، زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو، جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا، راضی دیوانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا، طیبہ دی گلی ویندا طیبہ دی گلی ویندا، عثمان و علی ویندا عثمان و علی ویندا۔ صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا دا۔ آخری جملہ تے میرا سلام ہے پر جملہ تنو تڑپا چھڑے گا، بڑا پیارا جملہ ہے۔ الیاس میں تارے جاندہ جے طیبہ وچ مر جاندہ، امین تو تارے جاندہ عبداللہ تو تارے جاندہ جے طیبہ وچ مر جاندہ، الیاس میں تارے جاندہ مدینے وچ مر جاندہ، طیبہ وچ مر جاندہ۔ پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ ماہی انج میں روانہ ہوندا، حسن و حسین دا
سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے 27 تاریخ بروز جمعہ نو رات انشاءاللہ عشاء تو بعد منڈا پنڈ دے اندر جڑی سالانہ کانفرنس ہوندی ہے اوتھے دیگر علماء بھی آ رہے ہیں میں انشاءاللہ آواں گا اب آپ ضرور تشریف لے آجے دعا فرماؤ سارے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان آلنے سارے اندیاں پریشانیاں دور فرش یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمان دی غیبی مدد فرش اللہ تو غفور الرحیم ہے یا اللہ تو علا کل شیء قدیر ہے اے دنیا دیاں توپاں گنا اے دنیا دے ایٹمی پاور اللہ کچھ بھی نہیں تو تے وہ ذات ہیں جو ابا بیلا تو ہاتھی مروا دے نہیں اللہ اپنی رحمت نال فلسطینیاں دی مدد فرما اللہ جنہیں مسلمان ساڑھے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہوئے نہیں سارے دی اہل ایمان دی مغفرت فرما اللہ جنہیں مسلمان بیمار نے اسپتال اندر کران اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ سارے انہوں صحت کامل عاجلہ عطا فرما اللہ جی جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے نے سارے دی مغفرت فرما اللہ بے روزگاران و رزق حلال عطا فرما یا اللہ تنگ دستان دیاں تنگیاں دور کر دے یا اللہ بے اولادان نیک نرینہ صالح اولاد عطا فرما یا اللہ ساڑھے بھائی عبداللہ شادی دے موقع تے دینی پروگرام دینی محفل کرائیے اللہ انہ دی نیک خواہشات نو پوریاں فرما اللہ ان میاں بیوی نو برکت اور رحمت نل نواز دے حضور دیاں دعاواں دا حقدار بنا یا اللہ عمل والی زندگی عطا فرما شیطان دے شر تو محفوظ فرما نفرتاں قدورتاں تعصب کینے جیسیاں بیماریاں تو محفوظ فرما یا اللہ جتنے مسلمان آئے اللہ سارے اندہ آنا قبول فرما اللہ جنہ دے والدین زندہ نے خدمت دی توفیق عطا کر میرے سمیت جنہ دے امی ابو فوت ہو گئے اللہ انہ دے والدین دی مغفرت فرما رب ارحمہما کما ربیانی صغیرہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ اس مسجد نورین دی دنیا تک آباد فرما جنہیں پائی آباد کاری چیسا پندنے انہوں نے کرانو آباد فرما حاجی امین صاحب بڑی محبت کر دینے بھائی خلیل دوئے صاحب محترم قاری خالد محمور صاحب بھائی عبدالحفیظ محمدی صاحب جنہیں آئے اللہ سارے اندہ آنا قبول فرما محنت قبول فرما محبت قبول فرما آج دائے درس قرآن و حدیث ساڑھے واسطے ذریعہ نجات بنا دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا